صدیق تیرے مانگ وفا کون کرے گا بڑے کمال مصرے صدیق تیرے مانگ وفا کون کرے گا حق پیار دا مانگ ادا کون کرے گا صدیق تیرے مانگ وفا کون کرے گا حق پیار دا مانگ ادا کون کرے گا دو اشار پڑھ لیں صدیق تیرے مانگ وفا کون کرے گا پیار کا تہ مانگ ادا کون کرے گا اج تیرے بنا غار دے وچ ہور تے کوئی نہیں اج تیرے بنا جڑا حق نہیں منگدا حیدر نو ایمان یقین تے نہیں آیا جڑا حق نہیں منگدا حیدر نو ایمان یقین تے نہیں آیا جڑا راج عمر دا منکر ہے او بشر اجاں تے دین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ بے ایمان نہیں تے نہیں آیا بس صدیق دا سچ تے مشکوک ہے پر سچ زمین تے نہیں آیا اج تیرے بنا غار دے وچ ہور تے کوئی نہیں بھیا تین شرافی سماعت کرنا میں جلدی جلدی پڑھ رہے ہیں بڑی بڑی توجہ میں پہلی دفعہ موضوع پڑھ رہے ہیں اج تیرے بنا غار دے وچ ہور تے کوئی نہیں اج جان محمد تو فدا کون کرے گا اج جان محمد تو فدا کون کرے گا حق پیار دا مانگ ادا کون کرے گا پوری محفل میں تانوں نے کہ ہاتھ کھڑے کرو اے شعر جتنے ختم ہو گئے تو توڑے اپنے آپ ہاتھ کھڑے ہو جائیں گے محبت نہ بولو سبحان اللہ صدیق گیا مار لے ڈنگ میں گروالے صدیق کیا بھئی مار لے میں گروالے توجہ صدیق گیا مار لے ڈنگ میں گروالے تو جاندہ نہیں میرا پتا کون کرے تو جاندہ نہیں میرا پتا کون کرے گا حق پیار دا مانگ ادا کون کرے گا سرکار کیا آخری شعر تو پہلے شعر ہے یار نزدیک بلا کے سرکار کیا یار نزدیک بلا کے توجہ سرکار کیا یار نزدیک بلا کے ہن ساڈے سوا چین عطا کون کرے گا حق پیار دا مانگ ادا کون کرے گا آخری شعر پیش کر رہے ہیں اور واقعی آخری شعر پیش کر رہے ہیں دونوں اگلے سال تک انشاءاللہ یاد رہے گا آقا نے نال صدا رکھے حاکم آقا نے نال صدا رکھے حاکم آقا نے نال صدا رکھے حاکم اس توڑ دے بیلی نو جدا کون کرے گا